بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بیلیو، دو دوہڑے تے اک چھوٹی جیہی نا نظم اے، اوہ سناؤن لگا۔ شوکت، دھیان نال سنیں۔ لک لک نہیں نک نک آ گئے ہیں، لک لک نہیں نک نک آ گئے ہیں، نت نت دی اس ان بن توں۔ لک لک نہیں نک نک آ گئے ہیں، نت نت دی اس ان بن توں۔ گل ودھدی ودھدی ودھ گئی اے، تیری نکی نکی چن پن چھن توں۔ ایویں تھوڑی تھوڑی گل تے رس پونا، تینوں عادت ہے بچپن توں۔ نہ صبر میرا ازما انور، لہہ جاسیں میرے من توں، لہہ جاسیں میرے من توں۔ دوجا شوکت، دوجا دوہڑا اے۔ مینوں رہن دے اپنے من دے وچ، نہ چک توں مینوں من چوں۔ کدی کن لا کے میری سن لئی کر، گل کڈھ چھڈنا اے کن چوں۔ میرے لوں لوں وچ انج دھا گیا ایں، تیری مہک آوے سن سن چوں۔ کوئی کڈھ نہیں سکدا ہن انور تینوں، کوئی کڈھ نہیں سکدا ہن انور تینوں میرے اس چن من چوں۔ کوئی کڈھ نہیں سکدا ہن انور تینوں میرے چن اس تن چوں۔ اک چھوٹی جیہی نظم اے، ایہہ کیہڑے پاسے جاواں، چھوٹی جیہی نظم اے۔ کیہڑے پاسے جاواں، کنوں حال سناواں انور، کیہڑے پاسے، کنوں حال سناوے انور، کیہڑے پاسے جاوے۔ کیہڑے پاسے جاواں، ایہدا عنوان اے۔ کنوں حال سناوے انور، کیہڑے پاسے جاوے، جیہڑا چوکھی جی جی کردا اے، بہتا اوہ داء لاوے۔ تے پرکھ کرے کی بندہ اس تے، پرکھ کرے کی بندہ اس تے، پرکھ کرے کی بندہ اس دی، کی اس نوں ازماوے، جیہڑا ماسی پھپھی مامی توں وی نہ ولاوے۔ ڈڈی مچھی رگڑی جاوے، شرم نہ اس نوں آوے۔ دکھ تے ایہہ وے نہ اپنے نال میاں وی لکھواوے۔ کنوں حال سناوے انور، کیہڑے پاسے جاوے۔